سونے اللہ اکبر ارفع راسکا سونے سل توتا دسو تے صحیح نا اپنا سر چکو تے صحیح نا منگو تے صحیح نا سوال کرو تے صحیح نا سونے میں تینو دنیا تے کیا سی ولا سوفا یوتی کا ربو کا فترزا میں تینو رب راضی کر کے چھڑاں گا سونے سر چک لے جو منگیں گا آقا فرمان گے اللہم امتی اللہ میری امت اللہ فرمان گے سونے نبیہ بسم اللہ الرحمن الرحیم لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم بیٹھ جا رب آکے بیٹھ جا رب آکے کدی تھوڑا آرام بھی کر لیا کر ان اکھیاں وچوں ہنجواں دے ان اکھیاں وچوں ہنجواں دے کدی خالی جام بھی بھر لیا کر اگوں رو کر یار جواب دیتا اگوں رو کر یار جواب دیتا میں تے کسے آرام نو جاندا نہیں میں تے کسے آرام نو جاندا نہیں ہے گناہگار امت دا غم ڈاڈا ہے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دی نیند رمان دا نہیں حضرات اس واسطے رب ذوالجلال نے اس بات دا ذکر قرآن اندر کیتا ہے اللہ فرمان دینے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان فرما دیو نا اینا میرے بندیاں دے سامنے تے اپنی امت والیانو اس بات دا اعلان فرما دیو اللہ فرمان دینے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم رب ذوالجلال اعلان فرما رہے نے کہ میں تواڈے اندر ایسا نبی بنا کے بھیجے اور تواڈیاں ہی جانا بھی جان فرمایا جیڑا تواڈا بڑا ہی غم کردا ہے اللہ اکبر آئے دکھ رکھ دے آئے فکر رکھ دے تے اپنی امت دی رکھ دے عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم
رب ذوالجلال نے میرے آقا علیہ السلام نو رؤوف الرحیم پیغمبر بنا کے بھیجے کیتے رب ذوالجلال فرماندے نے وما ارسلناک الا رحمت للعالمین، میں اپنے نبی نو رحمت للعالمین بنا کے بھیجے میں صدقے جاواں میں پھر کیوں نہ کہہ دیاں رب ذوالجلال دی قسم اے نا باپ بھی اپنی اولاد محبت نہیں کردا جنہ آقا علیہ السلام آئے اپنی امت نال محبت کر دے نظر آمدے نے اینی ماں بھی اپنے بچیاں نال پیار کر دی نظر نہیں آمدی آئے جنہ آقا علیہ السلام آئے اپنی امت نال پیار کر دے نظر آمدے نے میں صدقے جاواں میرے آقا علیہ السلام نے آئے اپنی زندگی دے اندر آئے کوئی صفات ہے میرے آقا نے اپنے دے تانے برداشت کیتے تے امت دے غم دے اندر میرے آقا علیہ السلام نے آئے بیت اللہ دے اندر سجدے دی حالت دے اندر اپنے تے اونٹ دیاں اوجریاں برداشت کیتیاں تے امت دی غم دے اندر میں صدقے جاواں میرے آقا منبر تے کھڑے ہوندے تے امت دا غم لے کے کھڑے ہوندے میرے آقا سارے ساتھیاں چے کھڑے ہوندے تے امت دا غم لے کے کھڑے ہوندے میرے آقا اپنے چے کھڑے ہوندے تے امت دا غم لے کے کھڑے ہوندے میرے آقا حجرے اللہ اکبر حجرے چے بیندے آئے امت دا غم لے کے بیندے میرے آقا نماز اندر کھڑے ہوندے تے امت دا غم لے کے کھڑے ہوندے میرے آقا سجدے اندر جاندے آئے امت دا غم لے کے جاندے میں صدقے جاواں اے او نبیوں جنہاں نو رب ذوالجلال نے اللہ اکبر سارے نبیوں تو اعلیٰ بنا کے بھیجا ہے پر میں صدقے جاواں اے محبت دی آقا نے حق ادا کر دیتا اپنی امت دے نال اللہ اکبر میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر کو صلی اللہ علیہ وسلم جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے آقا فرمان دینے میری مثال انجی ہے آقا فرمان دینے مثالی و مثالو امتی کا مثالی راجل زستو قدنارا میرے آقا فرمان دینے میرے صحابہ میری مثال انجے فرمایا کہ جویں کوئی بندہ آگ جلا لیندہ تے آقا فرماندے نے جدوں آگ اپنا جو بندی کھام دیئے حتیٰ کہ آگ جل جام دیئے تے اردہ گرد روشن ہونا شروع ہو جامدہ ہے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے اے جدوں بندہ آگ جلا لیندہ تے اے آگ جل دیئے حتیٰ کہ کی ہندہ ہے اے جناب کیڑے تے پتنگے جڑے نے اے حشرات اڈ اڈ کے اس آگ وچ پینا شروع ہو جاندے نے تے اے بندہ آگ نو جلان والا حتیٰ کہ بندہ بڑی کوشش کردا ہے کہ اے پتنگ جڑے اے جلدی آگ اندر جل دے جا رہے نے اے بجام دی بڑی کوشش کردا ہے اے تاکہ اے پتنگ جڑے اے حشرات جڑے نے آئے آگم در جا کے کتے پوچھ نہ جائے اللہ اکبر تے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے میرے آقا علیہ السلام فرمان دینے جویں اے بندہ جڑا ہے آئے اس آگ نو جلا کے تے حشرات نو بچامدہ نظر آمدہ ہے تے آقا فرمان دینے میری تے تواڈی مثال میرے آقا نے فرمایا انجی ہے کہ میں بھی اپنی امت نو انجی جہنم تو بچانا آیا
اللہ اکبر۔ آقا فرماندے نے انج سمجھو نا، آقا فرماندے نے میں تواڈیاں کمراں تو پکڑ پکڑ کے کھچ رہا، اللہ اکبر۔ اے جہنم اندر نہ ڈگ جایا جے، اے جہنم دا بالن نہ بن جایا جے، اللہ اکبر۔ میرے آقا اسلام اے بات بیان کر رہے نے تے اس واسطے کر رہے نے کہ اپنی امت دا غم بیان کر دینے پہ اللہ ذوالجلال دی قسم ہے، میرے آقا علیہ السلام دے سامنے آئے کسے یہودی دا جنازہ اٹھدا، توجہ میرا رکھے آجے، آئے آقا دی زندگی دے اندر آئے کسے غیر مسلم دا جنازہ اٹھدا تے میرے آقا دیاں آنکھاں جو آنسو بہ جام دے، آئے میرے آقا پریشان ہو جام دے، اللہ اے بندہ جہنم اندر چلا گیا، اللہ اکبر۔ میرے آقا علیہ السلام نہ غم کریا کر دے، اے اپنی امت دا، اے کیتے میری امت اے جہنم دا بالن نہ بن جائے، اللہ اکبر۔ آنا میں تینوں دسنا چاہنا کہ میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے آقا کنا کو پیار کر دے نظر آمدے اے اپنی امت دے نال، اللہ اکبر۔ حضرت انس بن مالک کو رضی اللہ تعالی، گاج کے بولو رضی اللہ تعالی، رضی اللہ تعالیٰ نو فرماندے نے کہ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام نو پتا چلیا، میرے آقا نو پتا چلیا کہ ایک یہودیاں دا بچہ اللہ اکبر آئے مسجد اندر آیا کردا، میرے آقا دے گولا کے اللہ اکبر بیا کردا، میرے آقا دے گولا کے حاضری دیا کردا تے میرے آقا علیہ السلام نو اللہ اکبر خبر ہوئی تے آقا فرماندے نے میرے صحابہ مینو اے تے دسو نا او یہودی دا بچہ نظر آمدا سی، آئے آج کل نظر نہیں آمدا پیا تے صحابی نے اطلاع دے دیتی ہے تے آمدہ سونیا نبیہ او تواڈا اللہ اکبر تواڈے نال پیار کرن والا او یہودی دا بیٹا بیمار ہو گیا ہے، اللہ اکبر۔ تے میں صدقے جاواں میرے تے تواڈے محبوب پیغمبر کو صلی اللہ علیہ وسلم، میرے آقا علیہ السلام آئے آقا اینا کو پریشان ہوندے نے کہ آقا علیہ السلام اینا کو غم زدہ ہو جاندے نے کہ آقا علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے میرے صحابہ آؤ نا ان دے کار اندر چلیے تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام آئے اس پروانے دے کار اندر جا رہے نے، او ویران آویخنا او نبی اپنے دل اندر آئے کنی محبت رکھ دے آئے اپنے امتی دے بارے، اللہ اکبر۔ آئے اسی تے کدی اپنے سکے دے بارے آئے اینا کدی خیال کر دے نظر نہیں آمدے، اینی محبت کر دے نظر نہیں آمدے، اللہ ذوالجلال دی قسم ہے کہ جنہ آقا علیہ السلام آئے اپنے پروانے نل آئے آقا پیار کر دے نظر آمدے نے، آئے اجے انہیں کلمہ پڑھیا کوئی نہیں پر آقا نل پیاری کر دائے نا، آئے نظر جو نہیں آمدہ پیا تے آقا فرماندے نے آنا اللہ اکبر مینو آمدے کار اندر لے کے چلو نا، اللہ اکبر سبحان
سبحان اللہ او ویرا آقا جا رہے نے اس یہودی دے بیٹے دی آقا بیمار پرسی کرن واسطے جا رہے نے اللہ اللہ آج ویرا اپنے سکے پائی دی آئے بیمار پرسی کردہ نظر نہیں آمدہ اللہ اکبر پر ویکھتے سینا میرے آقا علیہ السلام آیا اپنی امت دا اینا درد رکھن والے میرے آقا اینا غم رکھن والے آئے صحابہ چل پیندے نے آئے چاچام در ساتھی میرے آقا علیہ السلام دے نال نے آئے آقا چل دیا نا آقا یہودی دے کارم در پہنچے اللہ اکبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اللہ اکبر آقا بے جام دینے آئے آقا کار وچ بیٹھے نے اللہ اکبر تے آقا نے اس بچے دا حال احوال پوچھے آئے تے آقا بیمار پرسی کر دینے بے تے آقا فرمان دینے او بچیا اسلم کو سبحان اللہ آقا فرمان دینے اسلم او پیاریا دین اسلام قبول کر لے اللہ اکبر آیا آقا علیہ السلام نے انج دعوت دے دیتی ہے تے اے بچہ فیند ہے آئے قریب امدہ باپ کھڑا ہے تے باپ یہودی ہے تے بڑا متاثر ہو جامد ہے آئے ساڑھے کر دے حمد ہے آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے نے او بھی میرے بچے دی بیمار پرسی کرن واسطے اللہ اکبر تے میرے آقا علیہ السلام نے اس بچے نو دین اسلام دی میرے آقا نے دعوت دے دیتی ہے آقا فرمان دینے اسلم او بیٹے آپ پڑھ لینا اللہ اکبر لا الہ الا اللہ دین اسلام نو قبول کر لے تے بچہ بار بار این نظر اپنے ابا جام دی طرف دوڑام دائے آئے میرے باپ دی طرف اشارہ آ جائے اللہ اکبر آئے باپ والو اشارہ ملے گا تے میں پھری دین اسلام نو قبول کرانگا تے جگم دے پیر رب دے حبیب علیہ السلام میرے آقا تشریف فرمانے آئے تے باپ بول اٹھیا آمدہ آتے بالقاسم او پترا کہہ لینا آئے جو آقا فرما رہے نے ابل قاسم میرے آقا دی کنیت ہے میرے آقا دی کنیت بیان کر دیا آئے باپ بول اٹھیا آمدہ پترا کہہ لینا جو دعوت تینو دیرے نے قبول کر لے اللہ اکبر تے آقا نے کلمہ بڑھا دیتا اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ ادھر کلمہ بڑے ہیں تے صحابہ آمدے نے کہ آقا دی زبان جو لفظ نکل دینے پہ آقا فرمان دینے الحمدللہ الذی کو سبحان اللہ آقا فرمان دینے الحمدللہ الذی انقذہ من النار اللہ تیرا شکر ہے اللہ انہیں دین اسلام نو قبول کیتا ہے اللہ جہنم دی اگ تو بچ گیا ہے ہلے پتہ اے لگ دے پیا اے میرے آقا تینا اللہ اکبر پیار کرنے والے میرے آقا انی محبت
محبت کرنے والے اللہ اکبر اے میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی امت دا اتنا غم رکھن والے اللہ اکبر میں صدقے جاواں حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ جگام دے پیر رب دے حبیب علیہ السلام تشریف فرمانے تے آقا علیہ الصلوۃ والسلام آقا جی بیٹھے نے اللہ اکبر تے آقا علیہ السلام ایک ایت قرآن دی پڑھ دے جا رہے نے اللہ اکبر او سونیا ویکھ لے میرے آقا قرآن پڑھ دے نے تے پھر بھی امت نو یاد رکھ دے نے اللہ اکبر حضرت عبداللہ بن عمر بن عاص فرماندے نے کہ آقا پڑھ دے جا رہے نے آقام دینے اے رب انہن ازللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی اے میرے آقا قرآن پڑھ دینے پہ تے پڑھ دیاں اے کا پڑھ دینے ومن عزانی فإنک غفور رحیم آقا نالے پڑھ دینے پہ تے آقا دیاں آنکھاں جو آنسو جاری ہو جام دینے اے پتہ جے کنے گیت پڑی سی حضرت ابراہیم علیہ السلام نے اے جناب اللہ دے سامنے بات کہی سی اللہ اینا بوتان دی وجہ تو آئے بڑے لوگ گمراہ ہو گئے نے تے اللہ جڑے میرے فرما بردار نے او تے میرے ہی نے اللہ جڑے میرے نا فرمانے اللہ تو غفور رحیم ہے اللہ تو بخشن والا دعا نہ رحم کر دے آئے میرے آقا یہ آیت پڑھ دیاں میرے آقا پھر پڑھ دینے اللہ اکبر آقام دینے ان تو عذبہم فإنہم عبادک وإن تغفر لہم فإنک انت العزیز الحکیم آقا پڑھ دینے پہ حضرت عیسیٰ علیہ السلام نے جڑی اپنی امت واسطے دعا کی سی نا اونا گیا اللہ جی ان تو عذبہم فإنہم عبادکا اے اللہ اے تیرے بندے نے اللہ تو اینا نو معاف کر دے اللہ تیرے بندے نے اگر اللہ تو اینا نو عذاب اندر مبتلا کر دیں اللہ پھر بھی تیرے بندے نے تے میرے آقا علیہ الصلوۃ والسلام اے ایت پڑھ دیا آقا روم دے جا رہے نے تے آمدے نے رب سونیا ان تو عذبہم فإنہم عبادک اللہ تو عذاب دیں گا اپنے بندیاں نو آئے جنہاں نو رب تو عذاب دیں گا نا او بھی تیرے ہی بندے نے سبحان اللہ آئے بڑا پیارا انداز آقا رو رہے نے تے نالے کہندے جاندے نے آقا آمدے نے ان تو عذبہم فإنہم عبادک اللہ تو انہاں نو عذاب دیں گا اے تیرے ہی بندے نے وَإِن تَغْفِرْ لَهُمْ اگر ربا تو انہاں نو معاف کر دیں گا اللہ اے تیرے بندے نے فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ
اللہ تو غالب حکمت والا ہے. اللہ اکبر. آقا نے ایتا پڑھیاں نے تے میرے آقا علیہ السلام نے انج کر کے او پیارے ہاتھ عثمان وال اٹھائے نے. اے آقا اے جگام دی پیر رب دے حبیب علیہ السلام نے انج آسمان دی طرف ہاتھ اٹھائے نے. اے آقا اے پڑھ دے جا رہے نے تے نالے آقا فرماندے نے اللہم اللہم امتی اللہم امتی. اللہ میری امت اللہ میری امت. آقا نالے دعا کر دے جا رہے نے تے نالے آقا روندے جا رہے نے. تے آقا فرماندے نے جبریل فرمایا جی جی رب جلیل جان میرا نبی غم زدائی آئے میرا نبی روندا جا رہا ہے. اللہ اکبر. سونیا میں قرآن جاواں. اللہ اکبر. آج پتر ہوئے تے باپ دلاسے دیندا نظر آمدا ہے. اے پترا چپ گھر جانا میں تیرا باپ جو ہے ماں. اے کیوں روندا جا رہا ہے. اے اج تیرو بینا تے ماں کلے جن لا لیندی ہے. نیتی یہ کیوں رونی ہے میں تیری ماں جو تیرے گول ہے ماں. اے تینو دکھ پہنچ گیا ہے. اللہ اکبر. اللہ ڈال دے گا. اللہ اکبر. شگرد رو پہ تے استاد شفقت دا ہاتھ اے رکھ دیندہ پر میں صدقے جاواں. اللہ تیرا نبی روندہ پیا میرا نبی اجے بچپن اندر سی. ربا ماں اپنے گول بلا لئی. اللہ تیرا نبی روندہ پیا اینو چپ کران والی اے آج ماں بھی قبر اندر چلی گئی ہے. اے اللہ تیرا نبی رو رہا ہے. اے جائے اے باپ چپ کرا دیندہ ہے. باپ چپ کران والا. اے باپ پیدا ہوا اے بیٹا پیدا ہون تو پہلا باپ قبر اندر چلا گیا. اللہ کون چپ کرائے گا. تے اللہ فرماندے نے جبریل جا جانا. فرمایا جی جی رب جلیل فرمایا جانا میرا محبوب رو رہے ہیں. اللہ تو انوی تے پتا ہے نا تو اڈا نبی کیوں رو رہے ہیں. اللہ ہمدے نے ہاں منو پتا ہے جا جا کے پوچھتے سینا. سبحان اللہ. اللہ لاڑ اور پیار اندر آکے اللہ نے جبریل نو بھیج دیتا ہے. اور ویرہ کوئی ایمی جی بات نہیں بڑی اہمیت دی حامل گل کرن لگا. میرے آقا علیہ السلام روندے جا رہے نے تے حضرت جبریل علیہ السلام آج آمدے نے سونیا نبیاں منو رب نے بیج دیتا ہے. عرشاں والے رب نے سونیا تسی کیوں روندے جا رہے ہو. اللہ اکبر. تے آقا دی زبان چوئی کوئی الفاظ نے. آقا فرماندے نے اللہم امتی. اللہ دی قسم میں کیسا ہو منظر ہوئے گا. آقا فرماندے نے جبریل کی پوچھنا اللہم امتی. اللہ میری امت دا کی بن جائے گا. تے حضرت جبریل میرے آقا دے کولوں کے آسمان دی طرف چڑھ جاندے نے. تے اللہ فرماندے نے جبریل آ گئے ہیں. ہاں زونے رب آ گیا. اللہ ہم نے کی آئے میرا نبی کی اندازی. اللہ اکبر. حضرت جبریل فرمان دینے سونے ربا تیرا نبی اندازی. اللہم امتی. اللہ میری امت. تے حضرت جبریل علیہ السلام نو اللہ فرمان دینے سونے جبریل جانا میرے سونے نبی نو کہہ دیو. اللہ کی جواب دے
دینا ہے, اللہ کی پیغام دینا ہے, اللہ تیرے نبی نو اللہ کیویں ورانا ہے, اللہ تیرے نبی نو اللہ کیویں راضی کرنا ہے, اللہ تیرے نبی نو اللہ کیویں تسلیاں دینیاں نے. اللہ میرے سونے جبریلا میرے نبی نو ایج کر کے مٹھیاں پرنیاں جا قرآن لے جا. اللہ فرمام دینے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر وابقی. اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اللہ اکبر قرآن نازل ہو رہا ہے تے آقا تے اے قرآن تا اتریاں نے. اللہ اکبر سبحان اللہ. تے اللہ دی طرفوں ایک قرآن آ گیا ہے. میں صدقے جاواں صرف قرآن نہیں آیا, میرے نبی تے تسلی بن کے آ گیا ہے. اللہ اکبر والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. والا سوفا سونیا ٹینشن لین دی لوڑ کوئی نہیں ہے. اللہ دن میں تینوں راضی کر گئی چھڈاں گا. والا سوفا یعطیک ربک فترضی. پھر میں کیوں نہ کہہ دیا اللہ ذوالجلال دی قسم ہے میرے آقا تے اپنی امت نال پیاری بڑا کرنے والے, میرے آقا اپنی امت نال بڑی محبت کرنے والے. اللہ اللہ ایک دن جگام دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام اینج اپنی اے زوج محترمہ میری تے تواڈی اماں جائے امہات المؤمنین حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے تے جگام دے پیر فرماندے نے نی عائشہ بیاری ہے تیری قوم والیاں نے مینوں بڑی ستایا ہے, آئے تیری قوم نے آئے بڑی غم زدہ کیتا ہے. اللہ اکبر. آقا فرماندے نی عائشہ پیاری ہے آئے جدو میں طائف دے سامنے اینا طائف دے سردارم دے سامنے جدو رب دی توحید دا پیغام رکھیا اینا مینوں پتھر مارے. اللہ اللہ. تے آقا اسلام فرمان دے عائشہ اینا لہو لہان کر دیتا. اللہ اکبر. تے آسمان تو رب دا فرشتہ آ جامدا ہے آمدہ سونیا نبیہ اینا تو انو غم زدہ کیتا ہے. اللہ اکبر. تسی آڈر کرو نا تسی حکم دے دیو. اللہ اکبر. تے اے دو پہاڑ دے درمیان بستی ہے آئے پہاڑ نو اٹھاواں گا اس بستی تے گرا دیاں گا. اللہ اکبر. تے فرشتہ حاضر ہے تے آقا فرمان دینے نا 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 اے نا کری او پتہ ہے لگتا پیا اوے پتھر مارنے والے بھی. اللہ اکبر. آئے میرے آقا ہونا واسطے رئیف رحیم بن کے آئے, میرے آقا ہونا واسطے رحمت للعالمین بن کے آئے, میرے آقا ہونا واسطے درد اپنے دل اندر رکھن واسطے آئے. آقا فرماندے نے نا نا انج نہیں کرنا اینا تیسا پہاڑ نہیں گرانے. اللہ اکبر. میں صدقے جاواں
آقا کی آمدے نے آقا نے آسمان دی طرف ہاتھ اٹھائے نے او پیارے فرقان مسجد اندر آن والے ہو اللہ تواڈا آنا قبول فرمائے آؤ نا میرے نبی دا درد سننے والوں میرے آقا خون اندر لت پاتھ نے تے جناب فرشتہ کے کہندے میں پہاڑ نہ تے گرا دینا آقا فرماندے نے نہیں کرنا پھر سونیا کی کرنا ہے آقا نے انج ہاتھ چکے ہیں آئے آقا دیکھ پروانہ بھی نالے تے آمدہ سونیا نبیا اینا ساڑھے تے ظلم و ستم کر دیتا ہے اینا کلاسا کوئی مطالبات نہیں سکیتا اللہ اکبر تے سونیا تو اٹھاؤ نا تینا واسطے بد دعا کر دیانا آئے میں صدقے جاواں میرے آقا نے انج ہاتھ اٹھا لینے آئے آقا نے بد دعا نہیں بلکہ آقا فرمان دینے اللہم اہد قومی اللہم اہد قومی فإنہم لا یعلمون آقا اندنے پیاریا نہیں انہاں دے واسطے بد دعا نہیں کرنی ہو سکدا ہے اے مینوں نہیں جان دے تے انہاں دی نسل وچ مینوں کوئی پہچانن والا آ جائے گا ویکھ لے آقا کنا درد رکھ دے او پیار اپنی امت دا اللہ اکبر مینوں یاد آیا میرے تے تواڈے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے آقا اسلام فرہم دینے اللہ ذوالجلال نے ہر نبی نو ایک دعا دے دیتی سی کہ او دعا ایسی سی اللہ اکبر اگر وہ نبی کردہ تے اللہ فوراً قبول فرا لیندے تے آقا فرماندے نے او دعا دا اختیار میں نبی نو بھی دے دیتا ہے سبحان اللہ آقا فرمان دینے اس دعا دا اختیار جنینا آقا فرمان دینے مینوں بھی مل گیا ہے سبحان اللہ آقا فرمان دینے وہ دعا اجے میں کوئی نہیں کی تھی اللہ اکبر سبحان اللہ تے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے اللہ اکبر او میں دعا سنبھال کے رکھ دیتی ہے اللہ اکبر تے آقا علیہ السلام فرمان دینے جگام دے پیر رب دے حبیب علیہ السلام فرمان دینے اللہ اکبر جدو قیامت دا دن ہوئے گا میرے آقا فرمان دینے او دعا میں کرانگا حدیث دے الفاظ نے آقا فرمان دینے فاہیانا الادن انشاءاللہ من مات من امتی لا یشرک باللہ شیئا میرے آقا علیہ السلام فرمان دینے قیامت دا دن ہوئے گا تے آقا فرمان دینے میں او دعا کرانگا او پیارے او ویکھ لو میرے آقا علیہ السلام نو اپنی امت نل کنا پیارے اللہ اکبر آج فہم دے نا آئے کارم در کوئی قیمتی چیز آ جائے آئے پتر بار کھیڈن گیا ہوئے یا کسے کام تے ہوئے تے ماں دا دل کردہ ہے آئے جتے سارے آنکھا لئیے آئے میرا پتر آئے گا میں آپ نہیں کھام دی میں اوندے واسطے سنبھال کے رکھ دینیا اللہ اکبر آئے ویرا باپ دی محبت دی ہنجے آئے میں اپنی اولاد واسطے سنبھال کے رکھاں گا آئے ماں دی اج محبت ہے میں اپنی اولاد واسطے سنبھال کے رکھاں گا پر میں صدقے جاواں رب ذوالجلال دی قسم میرے آقا علیہ السلام نے اپنی ذات واسطے دعا نہیں سنبھالی
میرے آقا نے وہ اپنی ذات واسطے دعا میرے آقا نے نہیں سنبھال کے رکھی، میرے آقا نے سنبھال کے رکھی ہے تے پیارے امت دے غم دے اندر، اللہ اکبر امت دی فکر دے اندر، اللہ اکبر تے میں صدقے جاواں حدیث تے ذرا غور کرے آج میرے آقا علیہ السلام فرماندے نے جدوں قیامت دا دن ہوئے گا اللہ اکبر آقا فرماندے نے جڑے نبیاں نو دعاواں ملیاں اللہ اکبر آقا فرماندے نے انہاں زندگی اندر ہی کر لیاں، اوے ویکھو کنا پیار میرے نبی نو اپنی امت دے نال اے پہلے نبیاں نے او یقینی دعاواں جڑیاں اللہ نے دتیاں سن کہ اللہ ہم دے سے تانوں اختیار دیتا ہے اے کرو گے تے قبول ہوئے گی اور نہ دنیا تی کر لیا تے آقا اسلام فرماندے نے میں او دعا سنبھال کے رکھی ہے، آقا فرماندے نے ہائے قیامت دا دن ہوئے گا او ویرا کدی غور تے کرنا اللہ ذوالجلال دی قسم ہے ہائے قیامت دا دن ہوئے گا و امی و ابی و صاحبتی و بنی اللہ اکبر ہائے سارے ایک دوجے گل پائی دے نظر آن گے، ہائے ماں پتر گل پائی دی نظر آئے گی اللہ اکبر ہائے بیوی اپنے ہائے خاوند تو منہ لکام دی نظر آئے گی اللہ اکبر ہائے سارے ہوتے ہائے نفس و نفسی دے عالم اندر ہوں گے، ہائے اپنے اپنے معاملے اندر ہائے پھنسے ہوں گے، ہر بندے نو فکر ہوئے گی تے اپنی جان دی فکر ہوئے گی اللہ اکبر ہر بندہ نفسی نفسی کرے گا پر رب ذوالجلال دی قسم ہے اے آقا فرماندے نے اے جدوں قیامت دا دن ہوئے گا اے جناب آقا فرماندے نے اے آدم دی اولاد جڑی ہے اے کٹھی ہو کے آدم علیہ السلام گل آن گے آؤ نا اللہ دے سامنے درخواست کر دیو اج دا دن ساڈے کول برداشت نہیں ہوندا، اج دی آئے گرمی دی شدت جیڑی ہے آئے اسی نہیں چل سکتے، حضرت آدم فرمان گے آئے میں رب دے اللہ اکبر اس معاملے نو یاد رکھے ہے وَلَا تَقْرَبَ هَٰذِهِ الشَّجَرَةَ آمدے نے میں بھی آج اللہ دے دربار دے سامنے اللہ دے سامنے آئے میں نہیں حاضر ہو سکتا، اللہ آج بڑے غیب و غصے دے اندر نے اللہ اکبر حتیٰ کہ آدم بھی جواب دے دیں گے، نو نبی گل چلے جان گے، نو نبی بھی جواب دے دیں گے اللہ اکبر چل دیا میں صدقے جاواں ابراہیم نبی گل آن گے ہے جواب مل جائے گا، موسیٰ نبی گل آن گے جواب مل جائے گا اور وہ نبی گل آن گے آئے جواب مل جائے گا، داؤد نبی گل آن گے جواب مل جائے گا، یوسف نبی گل آن گے جواب مل جائے گا، لوط نبی گل آن گے پیارے جواب مل جائے گا، اسماعیل نبی گل آن گے جواب مل جائے گا، یونس نبی گل آن گے جواب مل جائے گا، ہود نبی گل آن گے جواب مل جائے گا، زکریا نبی گل آن گے جواب مل جائے گا، ہارون نبی گل آن گے جواب مل جائے گا، یوشع نبی گل آن گے جواب مل جائے گا، یوسف نبی گل آن گے جواب مل جائے گا، یحییٰ نبی گل آن گے جواب مل جائے گا، رب ذوالجلال دی قسم حضرت عیسیٰ گل آن گے تسنیا مل جائے گا، عیسیٰ نبی گلان گے تے سنیا مل جائے گا، حضرت عیسیٰ فرمان گے اللہ اکبر آج تواڈے بارے کوئی فکر کر دے تے کوئی ہے جدا نام احمد سبحان اللہ حضرت عیسیٰ خبر دیں گے آقا فرمان دیں سارے کٹھے ہو کے اللہ اکبر میرے گول آن گے اللہ اکبر تے آقا فرمان دیں جدو میری امت میرے گول آئے گی تے آقا فرمان دیں میں چل پاؤں گا
آئے آقا چلن گے آئے قیامت نو امت دے درد دے اندر اللہ اکبر تے آقا فرمان دینے میری امت میرے پیچھے ہوئے گی تے آقا فرمان گے میں جنت دے دروازے تے پہنچاں گا تے آقا فرمان دینے میں جنت دے دروازے تے دستک دیاں گا اللہ اکبر تے دربان پوچھے گا کون ہے من دکل باب تے آقا فرمان گے میں محمد او بولو صلی اللہ ٹھنڈے پہ گئے یار میں محمد آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو تے امت نال لے آیا اوہ پتہ ہی لگتا پیا قیامت آقا علیہ السلام ہائے امت دے درد دے اندر سب تو پہلا اگر جنت دا دروازہ کھڑکان گے تے آمنہ دے لال کھڑکان گے ایک لیں او غم ہوئے تے درد ہوئے آئے تے ایسا ہو جائے سبحان اللہ میرے آقا اسلام فرمان دینے میں اللہ دے عرش دے سائے تھلے آقا فرمان دینے میں سجدے اندر پہ جاواں گا آئے آقا فرمان دینے جدو سجدے چے جاواں گا تے اللہ فرمان گے سونیا اللہ اکبر ارفع راسا کا سونیا سل توتا دسو تے سینا اپنا سر چکو تے سینا منگو تے سینا سوال کرو تے سینا سونیا میں تینوں دنیا تے کیا سی وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ میں تینوں رب راضی کر کے چھڈاں گا سونیا سر چک لے جو منگیں گا آقا فرمان گے اللہم امتی اللہ میری امت اللہ فرمان گے سونیا نبیہ جدے دل دے اندر رائی دے بارے ایمان ہے جا انوی جہنم کو کر کے میں جنت دا داخلہ دے دیتا ہے اللہ اکبر تے آقا فرمان دینے جیڑی میں دعا سنبھال کے رکھی جدو میں کران گا آقا فرمان دینے ہر میرے امتی نو لگے گی کہ سبحان اللہ یعنی کہ اس دعا دا اثر سگنل میں ہر امتی نے پہنچے گا تے سوائے اس تے اللہ اکبر آقا فرمان دینے من مہا تھا کہ جڑا اس حال اندر مریا کہ یشرک باللہ کہ انہیں اللہ نال شرک کیتا ہویا آقا فرمان دے اس بندے تے میری دعا اثر نہیں کرے گی